السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کھولو ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلین جلودهم وقلوبهم إلى ذكر الله۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیو اور میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ تبارک و تعالی دا ساڈے تے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نالو بہتر اور اعلیٰ انسان بنائے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا۔ ایک بند کر دیو، آواز کھولو دے، پھٹتا ہے کوئی ڈبا، پتہ نہیں کیوں خرابی، آواز کھولو دے۔ عزیزان گرامی، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت، نبی کائنات علیہ السلام دا دنیا دے اندر تشریف لے آن دا اللہ تبارک و تعالی نے جو سب تو بڑا مقصد بیان فرمایا، نبی کائنات علیہ السلام دی بعثت کا ذکر فرمان تو بعد فرمایا بھیجیا کدے واسطے گئے، نبی پاک علیہ السلام نو مبعوث کیوں کیتا گیا؟ فرمایا تھا سب تو پہلا مقصد یہ ہے یتلو علیہم آیاتہ، تاکہ لوگاں دے سامنے اللہ دیاں آیات، اللہ دی وحی دیاں، قرآن کریم دیاں آیات دی تلاوت کریں۔ اور پھر وہ دا نتیجہ بھی بیان کیتا گیا کہ جدوں میرا رسول انہاں لوگاں دے سامنے میرے قرآن دیاں آیات دی تلاوت کرے گا تو وہ دا نتیجہ کی نکلے گا وَيُزَكِّيهِمْ، قرآن دی تلاوت دے نال انہاں لوگاں دا تزکیہ کرے گا۔ تزکیہ ہے انسان دی باطنی پاکیزگی، انہاں دے اندر نو پاک کرے گا قرآن دی تلاوت دینا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، انہاں نو کتاب دی تعلیم دے گا اور انہاں نو حکمت سکھائے گا کہ انہاں نو وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، جنہاں لوگاں دا دعویٰ تو یہ ہے کہ اسی
اہل زبان عرب نو اپنی لسان اور اپنی لغت دے اور اپنی بولی تے بڑا مان، یعنی جیڑا بندہ عربی بولدا ہے اونوں ہی زبان والا سمجھدے نے، اور جیڑا عربی نہیں بولدا اونوں گونگا کہندے نے، گونگا عجمی۔ عجمی دا کی معنی ہے؟ تو اتنا مان انہاں نو اپنی زبان تے، اور عرب آج بھی زبان دے معاملے دے اندر انہاں دے اندر تکبر موجود، جو غیر عربی نو عجمی کہے لہذا وہ اپنی زبان سے تکبر کرتا ہے، باوجود زبان و بیان دے ماہر ہوتے، باوجود بڑے فصیح و بلیغ اور بڑے خطیب و ادیب ہون دے، اس سارے دے سارے لفی ضلال بہت بڑی گمراہی دی اندر مبتلا سن۔ لیکن جدو امام کائنات نے آ کے قرآن انہاں لوگاں دے اگے تلاوت کیتا، انہاں تے قرآن پڑھیا، تو فرمایا کہ اے لوگ قرآن دی وجہ امام کائنات علیہ السلام دے زبان دے بیان دی وجہ تو انہاں لوگاں دے دل، انہاں لوگاں دے وجود، انہاں دیاں جلداں، انہاں دیاں کھلڑیاں چمڑیاں کھچے چلے آئے سارے دے سارے الہ ذکر اللہ، اللہ دے ذکر دی طرف۔ تو ایک قرآن دا انقلاب ہے، اے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دا مقصد ہے قرآن دے نال لوگاں دا ظاہر بھی پاک کرنا اور لوگاں دا باطن بھی پاک کرنا، اور نبی پاک علیہ السلام نے کر کے دکھایا۔ عزیزان گرامی، قرآن کریم اللہ تعالیٰ نے انسان دے نال لازم و ملزوم کر دیتا ہے۔ قرآن اللہ دا بیان ہے، قرآن اللہ پاک دی کلام ہے، قرآن اللہ پاک دی تقریر ہے، قرآن اللہ پاک دا خطاب ہے۔ کوئی بھی تقریر ہوئے، کوئی بھی خطاب ہوئے، او دا کوئی نہ کوئی عنوان اور موضوع ضرور ہے۔ اے تقریر کس موضوع کی ہو رہی ہے؟ اے خطاب، اے خطبہ اور وعظ، ادا عنوان کیا ہے؟ کوئی خطاب اور خطبہ عنوان تو بغیر نہیں ہوتا، ہر بات کسی نہ کسی موضوع تک کی جاتی ہے۔ اور اگر قرآن اللہ دا بیان ہے، قرآن اللہ دی تقریر اور اللہ دا خطاب ہے، تو قرآن دا عنوان کیا ہے؟ اللہ دی اس تقریر دا موضوع کی، تو اللہ دی تقریر اور اللہ دا بیان ہے قرآن، اور قرآن دا عنوان ہے انسان۔ قرآن دا موضوع کیا ہے؟ انسان۔ حضرات، دنیا دے اندر ہر کمپنی، ہر فرم اور ہر فیکٹری جدو اپنی کوئی مصنوعات یا پروڈکشن تیار کر دی، ہر مشین بنان والی کمپنی اپنی تیار کردہ مشین دے نال ایک کتاب گائیڈ وہ نال پیجی۔ تسی موبائل خرید دیو نا، موبائل ڈبہ پیک تے جدو ڈبہ کھولو موبائل دے نال ایک چھوٹی جی کتاب، موبائل بنان والی کمپنی نے مکمل تعارف اس موبائل دا اس کتاب دے اندر درج کیا ہے۔ جڑی کتاب اس مشینری دے نال ہے، موٹر سائیکل نوا خریدو، گاڑی خریدو، کوئی مشین، کوئی فریج، اے سی خریدو، وہ دے نال اس کمپنی نے ایک کتاب بھیجی، اس مشین دا مکمل تعارف، ایدی میکنگ، انہوں بنایا کا دن اڑ گیا، ایدے فنکشن، انہیں چلنا کیویں، اور اگر کوئی جنرل خرابی ہو جائے تو ایدی اصلاح اور درستگی، ایدے واسطے بہتر کی اور ایدے واسطے نقصان سے کی، تمام تر معلومات اس مشین دے بارے اس کتاب دے اندر میں، جڑی کتاب اس مشین دے نال پیکنگ دے اندر بھیجی گئی۔ عزیزان گرامی، ایک مشین عرش والے رب نے بھی بنائی،
اور اس مشین نو بڑھا کے اپنی قدرت کا سب تو بڑا شاہکار قرار دیتا. فرمایا میں بڑا کچھ بنایا، میں بڑا کچھ بنایا، لیکن میری تمام تر تخلیقات دے اندر جڑی سب تو آسان تخلیق اور آسان تکوین ہے او دا نام انسان ہے. اللہ نے جڑی مشین بنائی او دا نام انسان ہے، اور اس مشین دے نال جڑی راہنما کتاب کلی ہے او دا نام قرآن ہے. اس مشین دے متعلق تمام معلومات اور اس مشین دے فوائد اور ادھے نقصانات، اس مشین دے فنکشن، ادھیاں اپلیکیشن اور ادھے خاصے، اور اس مشین دے عروج و زوال دیاں داستانہ، کامیاب انسانہ دے تذکرے، ناکام انسانہ دیاں مثالہ، اور ادھی ابتدا، ادھی ارتقاء، ادھی انتہا، اور انتہا تو بعد ادھا اگلا جہان، تمام تر معلومات اس مشین دیاں اس کتاب دے اندر درج نے. تو الغرض اگر کوئی انسان اس کتاب دے نال جڑے تو انسان بن دے. اس کتاب نو چھوڑ کے حیوان ہی نہیں بل ہم ازل، ڈنگرا تو بھی بدتر بن جائے گا. انسانہ دے گھر پیدا ہونے دے باوجود، ماں باپ انسان ہونے دے باوجود، عرش والا رحمان کہہ رہے ہیں اولئیکا کل انعام. حافظو پڑھو ہاں گم بل ہم ازل، ایک ڈنگر ہی نہیں ڈنگرا تو بھی بدتر. انسان بڑھ کے بھی قرآن تو الگ ہوئے تو ڈنگرا تو بھی بدتر ہے. انسان واسطے قرآن لازم و ملزوم چیز ہے. رب کائنات نے ابتدا تو لے کے حضرت انسان دا مکمل عنوان قرآن پاک دے اندر بیان کیتا. اسی مکمل تے ایک مجلس سے بیان نہیں نہ کر سکتے. چند چیزاں حضرت انسان دے متعلق جو قرآن پاک دے اندر بیان ہوئیاں میں تواڈے سامنے رکھاں گا انشاءاللہ. اللہ قرآن پاک انہوں ساڑھے دلہ دی بہار بنا دے. ایک بنا دل کھول کے آمین کہو. اللہ قرآن پاک دینا سچا پیار باتیں فرمایا. حضرت انسان دی ابتدا، اے انسان ذرا غور کر. فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم، یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء. سبحان اللہ. دل لگا کے قرآن نال پیار کرو تے پڑھو سبحان اللہ. فرمایا اے کائنات دے لوگ، انہیں گل مڈو شروع، اے کائنات دے لوگو اس رب دے کولوں ڈر جاؤ، تقوی اختیار کرو جنہیں تو انہوں ایک جان تو پیدا کیتے، اور پھر اس جان دے وچوں وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. پھر انہاں دے وچوں اس جوڑے دے وچوں فرمایا جناب آدم دے وچوں انہاں دی بیوی نو، انہاں دے جوڑے نو پیدا کیتے. وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا، یہ جدوں جوڑا بن گیا. وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. پھر اس جوڑے دے وچوں بڑے مرد بنائے، اس جوڑے دے وچوں بڑیاں عورتاں بنائیاں. پھر انہاں دا ایک ایک جوڑا بنایا. ایک جوڑے چوں مینوں پیدا کیتا، ایک ایک جوڑے دے وچوں تانوں پیدا کیتا، اور پیدا کیتا کیویں؟ فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ. رب کائنات دے بیان دا عنوان شروع ہو رہا ہے. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ خَلَقْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر، خلقاً آخر. فتبارک اللہ احسن الخالقین.
سبحان اللہ سبحان اللہ. حضرت انسان ذرا غور دے کری فرمایا پانی دے مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ اور پانی دے قطرے چو گاڑا خون. فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. ماں دے پیٹ دے اندر اے نطفہ پانی دا اس تو بعد گاڑا خون. ثم خلقنا النطفۃ علقہ پھر دے وچوں ایک لوتھڑا. فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما. حضرات دے وچوں گوشت دے وچوں ہڈیاں. فکسونا العظام لحما ہڈیاں دے اوتے دوبارہ گوشت چڑھایا. ثم انشأناہ خلقا آخر. اور کتے انج اعلان کر رہے ہیں جی دل لگ جائے اللہ دے قرآن دے نال سینہ روشن ہو جائے اور دا مل پہ جائے چوڑیاں رحمت دے نال پر جان. حضرات را دل لگائیے. فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ مِن مُضْغَةٍ مُخَلَّقَةٍ وَغَيْرِ مُخَلَّقَةٍ لِنُبَيِّنَ لَكُمْ وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى ثُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا. پھر ماں دے پیٹوں بچہ. ثُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا ثُمَّ لِتَبْلُغُوا أَشُدَّكُمْ وَمِنْكُمْ مَن يُتَوَفَّى وَمِنْكُمْ مَن يُرَدُّ إِلَىٰ أَرْذَلِ الْأُمُورِ لِكَيْ لَا يَعْلَمَ مِن بَعْدِ عِلْمٍ شَيْئًا وَتَرَى الْأَرْضَ هَامِدَةً وَإِذَا أَنزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ اهْتَزَّتْ وَرَبَتْ وَأَنبَتَتْ مِنْ كُلِّ زَوْجٍ بَهِيجٍ. یہ قرآن نال پیارے پھر سناؤ ہم سبحان اللہ. حضرات میں دل لگام مالک کائنات فرما رہے ہیں کائنات دے لوگوں اس انسان نو ایسا پیدا کیویں کیتا ہے مٹی دے چند ذریاں چو پانی دا قطرہ پانی دے قطرے چو گاڑا خون گاڑے خون چو گوشت دا لوتھڑا پھر گوشت دے لوتھڑے چو ہڈیاں پھر دوبارہ انہاں ہڈیاں دے اوتے گوشت چڑھایا اور اعلان کیتا ہے پھر ایک نویں شکل لے کے ایک چہرہ اور نویں نقش نین لے کے نواں ڈیزائن لے کے سونیاں تو دنیا دی زینت بن گیا پھر کہہ دینا فتبارک اللہ احسن الخالقین. سبحان اللہ میں قربان جاواں مالک کائنات دیاں. اللہ ذرا غور کرے آجے اللہ پاک دی تخلیق دا سب تو بڑا شاہکار حضرت انسان بنے ہن بن کے دنیا چ آ گیا. مالک کائنات کی فرما رہے فرمایا ہن پیدا کرم تو بعد میں تیرے واسطے تیری ضرورت دے مطابق رزق دا انتظام بھی کیتا ہے اور اعلان فرمایا اللہ الذی خلقکم ثم رزقکم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون. حضرت انسان تینوں پیدا کیتا ہے پیدا کرن تو بعد تیری ضرورت دے مطابق تیرے رزق دا انتظام کیتا تیریاں روزیاں دا انتظام کیتا. سبحان اللہ مالک کائنات نے رزق دا انتظام کیویں کیتا ہے کتے میرا مالک اعلان کر رہا ہے اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون.
مالک کائنات فرما رہے آسمان تو پانی اتار کے زمین دی تہہ وچ پہنچا کے زمین دا سینہ پھاڑ کے تیرے واسطے طرح طرح دا رزق پیدا کیتا ہے. او بولو پیدا کرن والا کون ہے؟ بندیاں نو بنان والا کون ہے؟ بارشاں برسان والا کون ہے؟ چاکا ہوندا ہے اللہ دا نام لیا. زمین وچوں روزیاں نکالن والا کون ہے؟ فرمایا تیری ضرورت دے مطابق زندگی دے عمر دے ہر حصے دے اندر تیرے مقدر دا رزق تیرے تک پہنچایا. سبحان اللہ. فرمایا یاد کر جدوں ماں دے پیٹ دے اندر سے ماں دے پیٹ وچ اساں تیرے مقدر دا رزق پہنچایا کہ نہ جدوں ماں دے پیٹوں دنیا چ آ گیا فرمایا تو رون لگ پیا. تو بالکل بچہ سے بالکل نکا دے ایدی بالکل ایک آواز کرو ماشاءاللہ یزدانی صاحب جزاک اللہ. بالکل سادی ایک آواز کوئی ڈبلنگ کوئی گونج چھونج نہ ہو سادی جزاک اللہ. فرمایا ماں دے پیٹوں دنیا چیا تے تو رون لگ پیا. تو رون لگ پیا. تینوں پتہ کوئی نہیں میرا مسئلہ کی ہے. تینوں لگی سی بھوک تینوں اے بھی نہیں پتا میرا کی ہے دکھ. تو رون لگ پیا. اسا تینوں رونا سکھایا. ادھروں تو رویا ادھروں تیری ماں نو پیغام پہنچا دیتا. نہیں دوڑ میری بندی جلدی کر میں تیرے وجود دے وچوں اپنے مہمان دیاں مہمان نوازیاں دا انتظام کیتا ہے. ماں دوڑی آئی ماں نے دودھ پلایا. تو چپ کر گیا تیری غذا دا انتظام ہو گیا. میں تیرے مقدر دا رزق پہنچایا. سونیو قرآن دستا ہے پیا بنان والا اللہ روزیاں پہنچان والا اللہ. فرمایا 2 سال تک ماں دا دودھ پیندا رہا. ہن ماں دودھ پلا نہیں سکتی. تینوں دندیاں نکل آئیاں. ماں نو تکلیف محسوس ہوندی ہے. ماں نے چھڑکیا ہٹا دیتا. تو دوبارہ رون لگ پیا. پھر میری محبت دیاں تسلیاں ملیاں. چپ کر میرے بندے رونا. اج تو بعد ماں دا نہیں تے گاں دا ہی صحیح اسا مجھاں تے گاواں چوں تیری غذا دا انتظام کیتا. فرمایا میں وعدے جو کیتے فرزقکم من الطیبات وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وفی السماء رزقکم وما توعدون. رزق والوں نہ گھبرائیں رزق والوں پریشان نہ ہوئیں. تیرے رزق دا ذمہ میں اٹھایا. میں تیرے مقدر دا رزق تیرے تک پہنچاندا رہواں گا. پھر مجھاں تے گاواں دے وچوں اساں تینوں رزق پہنچایا. فرمایا انہاں ڈنگراں دے وچوں صرف رزق نہیں تیرے واسطے عبرت بھی ہے. ڈنگراں دے اندر عبرت مجھاں گاواں چ عبرت انہاں جانوراں چ عبرت. یا اللہ جانوراں چ عبرت انہاں دے اندر عبرت. او کیسے اللہ اسی پٹھے پونے ہاں دودھ چونے ہاں. اللہ اسی کھال چوکر یہ بڑے میں انہاں نو پونے ہاں ڈونے ہاں پھر دودھ چونے ہاں. اللہ پانی پیونے ہاں پھر دودھ چونے ہاں. عبرت کیسی؟ فرمایا انہاں مجھاں دے اندر انہاں گاواں دے اندر انہاں ڈنگراں دے اندر بھی تیرے واسطے عبرت. ہن سنیے قرآن وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. پتہ نہیں قرآن سن کے تھک ہی گئے ہو لگ رہا ہے. کیا جی یہ تھک نہیں گئے تو کہو سبحان اللہ. وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً. فرمایا نا ڈنگراں دے اندر عبرت. یا اللہ جی او کینے اللہ انہاں جی عبرت کیسی؟ فرمایا نُسْقِيكُمْ مجھاں دے گاواں دے پیٹ وال ذرا دھیان مارو. اس پیٹ دا ایک جہان ہے. نُسْقِيكُمْ مِمَّا فِي بُطُونِهِ اسی مجھاں دے گاواں دے پیٹ دے وچوں سانو پلانے ہاں کی من بین فرزن من بین فرزن وادامین. اس گاں تے مجھ دے پیٹ وال دھیان مارو. ایک پاسے گوبر ایک پاسے خون. یہ توجہ رکھو یہ گل پلے پوے گی. ایک پاسے گوبر ہے ایک پاسے خون ہے. گوبر بھی رنگدار خون بھی رنگدار. گوبر بھی بدبودار خون بھی بدبودار. انہاں دوواں رنگداراں تے بدبوداراں دے وچوں میں تیرے واسطے جڑا تحفہ پیدا کیتا ہے او کی لبنان خالصاً. جنہوں خالص لفظ ہے وہ تے پڑھے نا سبحان اللہ.
مجھے لگتا ہے بہتے پانی والے ہی بیٹھے ہو، کیونکہ سبحان اللہ خالص نہیں نہ ہے. فرمایا من بین فرض ودم لبنان خالصا سائغا للشاربین. حضرت نو خالص دودھ عطا کیتا. سبحان اللہ. حضرات ذرا غور کرے آجے خالص ڈنگراں دے وچوں کیوں جی ڈنگر ہوئے جڑا خالص دے رہے ہیں. انہوں صاحب لاؤ نا ذرا جڑا خالص دے رہے ہیں وہ ڈنگر ہے، جڑا ملاوٹ کرتا ہے وہ اشرف المخلوقات. انہوں صاحب لاؤ اصل ڈنگر کون ہے بلا؟ اصل ڈنگر ہوئے جڑا ملاوٹ کرتا ہے. جنہوں اسی تسی ڈنگر آنے ہیں وہ خالص دے رہے ہیں. حضرات ڈنگر خالص دین دینے پہ اشرف المخلوقات ملاوٹ کرتا ہے پہ. اللہ میری توبہ سارا کو جی حرام کر لیا، ساری کمائی حرام، اپنے پیٹ دے اندر جہنم دے انگارے پردہ ہے پہ، اپنی اولاد لو حرام کھلا رہے ہیں. اللہ میری توبہ اندرہ غور کرے آجے. فرمائے نا ڈنگران دے اندر بھی عبرت ہے. اے میرا وعدہ سی میں تینوں پاک روزی عطا کرانگا. حضرات رب کائنات نے کمال کر دیتا. گوبر رنگدار بدبودار، خون رنگدار بدبودار، اینا دوہاں دے وچوں جڑا دودھ پیدا کیتے لبنان خالصا سائغا للشاربین. سبحان اللہ. میں قربان جاواں مالک کائنات دیاں تاواں سونیو کیویں گن گن کے سناواں. رب کائنات فرما رہے ہیں انہاں ڈنگراں دے اندر بندیا تیرے واسطے عبرت ہے. رب کائنات دی قدرت دے شاہکار، اللہ پاک دیاں تخلیقات، اللہ پاک دیاں کاریگریاں. اے جڑے ڈنگراں نوں اساں پٹھے پائے نا، پٹھے او سن ہرے رنگ دے، جانوراں دا چارہ ہرے رنگ دا، اور مجھا گاواں دے پیٹ چے جا کے گوبر بنیا، گوبر بنیا او بھی ہرے رنگ دا. خون بنیا تے خون لال رنگ دا. بول دے نہیں جے خون بہتے خون بھی چٹے ہی ہو گئے ہیں جی. خون لال رنگ دا، گوبر ہرے رنگ دا، خون لال رنگ دا، مجھ دے تھن کالے رنگ دے تے وچوں نکلن والا دودھ اینو کہندے نے داتا، اینو کہندے نے پروردگار، اینو کہندے نے پالنہار. پٹھے پائے سن ہرے رنگ دے، اگوں بن کی گیا ہن غور کرے آجے. پٹھیاں دے وچ کیویں انہاں پٹھیاں دے وچ کیویں مشیناں لگیاں نے، کالے تھناں وچوں چٹیاں تاراں وگیاں نے. ہن تساں پتہ نہیں کیویں بولنا ہے، سارا کچھ کھائی پیوی بھی آندے ہو پر اللہ دی تعریف کرن ویلے ڈھلے پہ جاندے ہو. حضرات ذرا غور کرے آج نہ کرو. جہان بھر میں یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، میں نعمتیں رب کی کھا رہا ہوں، اسی کے نغمات گا رہا ہوں. کیوں نہ اس مالک دیاں تعریفاں کریے. پٹھیاں دے وچ کیویں مشیناں لگیاں نے، کالے تھناں وچوں چٹیاں تاراں وگیاں نے. ہن میں چہرے وینا کیڑا کیڑا بندہ رب دی تعریف تے راضی ہو رہا ہے. دودھ وچوں دہی، دودھ وچوں دہی تے دہی چوں بناندا تھیندا اے، دودھ وچوں دہی تے دہی چوں بناندا. جزاک اللہ خیر. اے بات جو کٹھائی صاحب کر لواں گے رہن. اللہ تہاڈی محبت قبول نہیں انج نہیں. جزاک اللہ انج اور دوجے لوکاں دی مشابہت ہو جاندی ہے. اللہ تہاڈی محبت قبول فرمائے. جزاک اللہ خیر. پٹھیاں دے وچ کیویں مشیناں لگیاں نے، کالے تھناں وچوں چٹیاں تاراں وگیاں نے. دودھ وچوں دہی، دودھ وچوں دہی تے دہی جو بناندا تھیندا اے، دودھ وچوں دہی تے دہی جو بناندا تھیندا اے. مر جانا ہی مالک زندہ ہے. جدا زندہ ہے ایک ورا گونج پا دے اچھی کہو سبحان اللہ.
اور لوکی مریا دے اتے قوالیاں پا پا کے حال ہو گئے ڈھول دی تاپ تے تمالا پا پا کے قوالیاں گا گا کے لوکی مر چلے رات جدا جیوندہ جاگ دائے انہوں چاکا کا دے انہوں شرم کا دیئے دل لگا کے تڑپ جانا اور مالک دیاں کاریگریاں وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ پاک چیزاں دے وچوں میں تیریاں روزیاں دا انتظام کیتا مکھی وچ شہد دے پانڈے لگے ہوئے نے مکھی وچ شہد دے پانڈے لگے ہوئے نے مرغی دے وچ آنڈے لگے ہوئے نے او کتے بناوندا بندہ او کتے بناوندا بچہ تے کتے پرندہ اے مر جانا ہی مالک زندہ اے میں قربان جاؤں سارا کچھ دے کے پتہ کی کہنا پیا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین او واللہیو اے سارا کچھ کرن والا اجے بھی جیوندہ ہے ہمیشہ ہی جیوندہ ہے او واللہیو لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین سبحان اللہ میں قربان جاؤں مالک کائنات قرآن پاک دے اندر انسان دی تخلیق انسان دیاں روزیاں دا ذکر کر دینے پہ سارا کچھ بنان والا اللہ روزیاں اگان والا اللہ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ پہلو ماں دے پیٹ وچوں پھر ماں دے وجود وچوں پھر مجھاں گاواں دے وچوں پھر فرمایا گا دھیان کر جب روٹی کھان لگنا ہے تیرے سامنے روٹیاں چوپڑیاں نالے چوپڑیاں کدی لبیاں جے کدی دوواں تو بعد بھی لبی ہے دیکھو سبحان اللہ فرمایا جنہوں چوپڑیاں کھان لگنے حضرت مولانا محمد یونس صاحب علماء اکرام توجہ کرے فرمایا جنہوں لکمہ توڑ کے اپنے منہ واللہ کے انہیں برکی لان لگنے اللہ کے نظرہ بریکان لا اس روزی دے دھیان مار نظر دے دوڑا یہ تیرے تک پہنچی کے میں فَلْيَنْظُرِ الْإِنسَانُ انسان دی تخلیق انسان دی روزی انسان دا عروج انسان دا زوال انسان دی کامیابی انسان دی آخرت انسان دی جنت انسان دی جہنم اور قرآن دا عنوان ہے انسان فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ اے تاریاں دے بڑھدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے اب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دے دیاں سفید تیرے واسطے مکھیاں بنوں دیاں نہیں شہد تیرے واسطے اور کی نہیں کی رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جے رسول تیرے واسطے
سبحان اللہ میں قربان جاواں مالک کائناتیاں تاواں لوگ قرآن دستا ہے پیا انسان واسطے اساں کی کچھ کر دیتا انسان دے عروج دیاں داستاناں انساناں دی گل سناندیاں انساناں وچوں سب تو اعلیٰ انسان دا تذکرہ کیتا پورے قرآن دے اندر کملی والے دی عزتاں شاناں عظمتاں دا ذکر کیتا ہے امام کائنات جناب محمد صلی اللہ نبی پاک علیہ السلام دا نام آئے جی میں حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگاں نے جھوم جانا پاک پیغمبر دا نام لینا محبت دے موتیاں دی لڑی پرونی ہوا حامد و محمد ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد ہوا افصح بمقالہ ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقد بمثالہ ہوا افقد بمثالہ وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی انہیں خود بلا کے خدا ملا انہیں خود بلا کے خدا ملا انہیں مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا جو ملا صلو علیہ وآلہ پاک پیغمبر علیہ السلام دا نام ہے حضرات مجمع جھوم جائیں رب کائنات فرما رہے ہیں اسا انسانہ دے بیچوں سب تو اعلیٰ انسان جناب محمد صلی اللہ علیہ وسلم بنا نبی پاک دس دی سیرت دا تذکرہ امام کائنات دے چہرے دا تذکرہ محبوب کائنات دی استقامت دا تذکرہ نبی پاک دی تکالیف دا تذکرہ دشمنہ دے تانیاں دا ذکر محبوب کائنات دی جماعت دا ذکر کامیاب لوگ کا ذکر اور کامیاب بنے کیویں اللہ دا قرآن دستا ہے پیا حضرات انسان قرآن دے نال جڑے تے انسان بن دے قرآن تو علاوہ بندہ انسان نہیں کے بن سکتا ڈنگر بن جائے گا ڈنگراں تو بھی بدتر بن جائے گا حضرات اس کتاب دی رہنمائی تو بغیر اساں بھی کیا بڑے بڑے ڈاکٹر بڑے بڑے انجینئر بڑے بڑے وکیل حضرات ڈاکٹر وکیلانو درندیاں دی طرح مارتے وکیل ڈاکٹرانو درندیاں دی طرح اور چند دن پہلے لاہور ہائی کورٹ دے اندر وکیل وکیلانو حضرات جانوراں دی طرح چیر پھاڑ دنیا دیاں ڈگریاں دنیا دے بڑے بڑے تعلیمی سرٹیفکیٹ اور اسناد اے انسان دی انسانیت دی دلیل نہیں کوئی بندہ جتنی مرضی ڈگریاں حاصل کرے کوئی لٹریچر کوئی نصاب تعلیم انسان نو یہ نہیں سکھاندا تیری زندگی چ تیرے باپ دا کی مقام ہے تیری ماں دا کی حق ہے تیرے بہنا بھراواں دے کی حقوق نے MBBS اور MBA اور انجینئرنگ اور اسی طرح جناب دنیا دا کوئی بڑے تو بڑا ڈگری ہولڈر آئے او دا نصاب نہیں دسے گا تیرے ہمسایاں دا حق کی ہے دنیا دے اندر لوگاں دے حقوق کی نے سب تو بڑی بات تیرے رب دا تیرے ہوتے کی حق کے جس اللہ دے سامنے مار کے دوبارہ پیش ہونے دوبارہ زندہ کیتا جائے دنیا دا کوئی نصاب تے لٹریچر انسان نو انسانیت دی تعلیم نہیں دیندا اس واسطے میں دنیا دے تمام کالجاں اور یونیورسٹیاں اور تعلیمی اداریاں دے اندر پڑھائے جان والیاں کتاباں اور نصاب اور لٹریچر نو علم نہیں مندا میں کہنا فن کالجاں چے فنون پڑھائے جا رہے نے یونیورسٹیاں دے اندر فنون پڑھائے جا رہے نے مختلف چیزاں دی مہارتیں فزکس یا سائنسی مضامین فنون نے علم نہیں الجبرا فن نے کیمسٹری فن نے بایولوجی فن نے
فزکس، فن اور میڈیکل سائنس، کمپیوٹر سائنسز، تمام فنون نے ایک علم نہیں، علم ہوئے جڑا رب نے لوح محفوظ تو آمینہ دے لال دے قلب اطہر تے نازل فرمایا۔ علم و قرآن جو علم ربانی او علم بقایا تمام فنون نے، اے علم نہیں۔ ہاں عمومی اصطلاح دے اندر اگر لوگ انہوں علم کہیں کیونکہ پڑھیا پڑھایا جائے، حقیقی علم پھر بھی نہیں۔ حقیقی علم ہوئے جو رب کائنات نے عرش معلی تو اور لوح محفوظ تو نازل فرمایا۔ اسی یونیورسٹیاں اور کالجاں دی تعلیم دے مخالف نہیں، لیکن اس وقت جو عصری تعلیمی ادارے، مرحبا اہلا و سہلا مرحبا فضیلت الشیخ حضرت مولانا مفتی عبد الرحمن عابد حفظہ اللہ تعالی ساڑھے مشفق و محسن تشریف لے آئے۔ اللہ تعالیٰ آپ دا سفر قبول فرمائے، اللہ تعالیٰ قدم قدم تے آپ دی حفاظت فرمائے، اور جو جہود مسلسل نے خدمت دین دے اندر لوگاں دے ایمان و عقیدے اور تعلیم کتاب و سنت دی محنت اندر اور لوگاں دے عقائد دی اصلاح دے اندر اللہ آپ دی حفاظت بھی فرمائے اور آپ دی محنت قبول و منظور بھی فرمائے۔ اللہ سانو بھی اپنے محسنین دی اور قرآن و سنت دی خادمہ دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اسی قتل انہاں ڈگریاں انہاں علوم اور نصاب کے خلاف نہیں، لیکن بطور فنون انہوں پڑھیا پڑھایا جائے وہ ضروری۔ امام کائنات علیہ السلام نے تعلیم دلوائی اپنے صحابہ مختلف قسم دے فنون دی، انہاں قیدیاں دے کولو بدر دے قیدیاں۔ تو آئیے اسی کہنے ہیں اپنی اولاد دی تعلیم دا آغاز اللہ دے قرآن تو کرو۔ ایک تمام نصاب اور لٹریچر تو آڈے بچیاں نو انسانیت نہیں سکھائے گا، قتل نہیں سکھائے گا۔ علم برائے معاش، تعلیم برائے حصول معاش، بچہ پڑھے گا کالے واسطے تیرا روزگار چنگا لگ جائے، برائے علم نہیں، برائے نالج نہیں، برائے آگاہی نہیں۔ تو آئیے کتاب و سنت دے نال اپنیاں نسلہ اولاداں نو جوڑو، خود بھی جڑو، قرآن پاک دی تعلیم دا ماحول بناؤ۔ اساں تے ویکھیا اے ساڈے لاہور ٹھوکر نیاز بیگ دے نال یونیورسٹی آف لاہور پچھلے کئی سالاں تو جڑے بچے ایم بی بی ایس کر کے حضرت ایم بی بی ایس کر کے سالانہ کانوویکیشن انہاں ڈاکٹراں دا، یعنی جڑے بچے ڈاکٹر بندے انہاں جو جننے ڈاکٹر ٹاپر نے، ٹاپر انہاں دے وچوں ہر سال جڑا سب تو فرسٹ نمبر یا سیکنڈ آ رہے ہیں وہ حافظ قرآن ہوندا ہے۔ حافظ قرآن اللہ دی کتاب اور اس امانت اور اس نور نو اپنے سینے دے اندر جمع کر کے دنیا دے جس میدان دے اندر بھی اترے گا۔ اگر قرآن دا حامل ہے، قرآن دا حامل ہون تو بعد، عالم ہون تو بعد، عامل تو اپنے ہر شعبے اور ہر میدان دا ٹاپ پر بنے گا، ٹاپ آف دی لسٹ بنے گا۔ ایک قرآن دا اعجاز ہے، ایک قرآن دی برکت ہے۔ تو آئیے قرآن پاک دے نال جڑ جائیے، اللہ تبارک و تعالیٰ دے سنے کی عطا کریں۔ اور میرے بزرگان شیخ القرآن رحمت اللہ علیہ فرمانا، میں قرآن دے نال جڑا عرصہ تقریباً 70 سال دا گزارے ہے، پہلوں پڑھے ہے تے پھر 65 سال لوگاں نے سنائے ہے، ممبر دی زندگی تبلیغ دی 65 سال، میں 70 سال جڑے قرآن دے نال کڈے۔ او گل سنو جٹ کی گل کرنی بڑے پیارا، فرمانا میری تے قرآن دی 70 سالہ یاری دا میں نتیجہ پتہ کی کڈے ہے، فرمانا قرآن دی یاری دا میں نتیجہ ہے کڈے آجے قرآن بھوک بھی مکا دیندا ہے تے قرآن دکھ بھی مکا دیندا ہے۔ اینا کو جملہ بھی یاد روے نا تے میرے ہون دا مقصد پورا ہو گیا۔ جڑ جائیے، اگر دکھاں دے مارے ہو قرآن نال جڑ جاؤ، اگر پکھاں دے مارے ہو قرآن نال جڑ جاؤ، برکتی برکت ہے، رحمتی رحمت ہے، نوری نوری ہے۔ پڑھئے قرآن نو سمجھئے، قرآن تے غور کیجئے، تفکر و تدبر کیجئے، قرآن دے وچوں موتی تے لال و جواہر تلاش کیجئے، اپنی زندگی نو بزرگ کر سکے۔ اور میں بات سمیٹا، مالک کائنات فرما رہی
جدوں قرآن آیا اور جنہ لوگاں والا ہے میں تنوں پہلو دسے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا قرآن پاک اللہ نے کلیا اپنے محبوب دے ہوتے اور نبی کائنات علیہ السلام نو مبعوث فرمایا یہ میرا سب تو بڑا احسان ہے تو آڈے ہوتے اور تو آڈے ہوتے کلاس کے والے اس آبادی دا کی نا کوٹ قادر کوٹ بات حضرات اردہ کی رکوانے والوں فرمایا تو آڈے ہوتے اللہ کہہ رہے نے میرا بہت بڑا احسان ہے جدوں انہاں مومنہ میں اپنا رسول مبعوث کیتا اللہ جی کالے واسطے فرمایا یتلو علیہم آیاتہی تاکہ میری آیتہ پڑھ پڑھ کے سنائے اللہ تیرا سونا نبی سانو قرآن سنائے گا اللہ بڑھیں گا کی فرمایا وَيُزَكِّيهِمْ قرآن دے نال انہاں لوگاں دا تزکیہ کریا جائے گا انہاں دا ظاہر بھی پاک کرے گا انہاں دا باطن بھی پاک کرے گا قرآن نال وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا انہاں لوگاں نو تعلیم دے گا کتاب دی اور حکمت اپنی جناب حدیث پاک پیغمبر نے جو قرآن دی شرح فرمائی انہوں حکمت کہہ دیتا گیا اور اے لوگ جنہاں وال قرآن آیا بہت بڑی گمراہی دے اندر مبتلا نے جتنے بڑے گمراہ نے قرآن دی تاثیر دے نال اتنے بڑے اللہ پاک دے پسندیدہ بن گئے انہیں راہ راستے آگے جو خود نہ تھے راہ پر جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا امام کائنات کا انقلاب قرآن پاک دی تاثیر سبحان اللہ رب کائنات نے مندر کشی کی تھی فرمایا اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله۔ فرمایا جدوں پاک پیغمبر نے انہاں لوگاں دے قرآن پڑھیا جنہاں دے دل پتھراں تو بھی سخت سن قرآن سن کے انہاں دے دل نرم ہو گئے جنہاں دیاں اکھاں پتھرے آ گئیاں قرآن سن کے اے اکھاں ڈل پیاں اور مالک کائنات انج فرما رہے ہیں وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين۔ سبحان اللہ فرمایا جب انہاں لوگاں نے کون او وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جدوں انہاں نے قرآن میرے پاک پیغمبر دی زبانی سنیا قرآن انہاں دے کناں نہ ٹکرا فرمایا ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق قرآن پہچانیا قرآن سن کے حق پہچان لیا حق پہچان کے انہاں دے دل بھی نرم ہو گئے انہاں دیاں اکھاں بھی ڈل پیاں اکھاں دے وچوں آنسو نکل آئے اور کہن لگے ربنا آمنا فاکتبنا مع الشاہدین۔ اللہ اسی مومن بن گئے اساں قرآن من لیا اساں تیرا رسول من لیا اللہ تو گواہ ہو جا سانو بھی گواہاں دے اندر شامل کر لے سبحان اللہ قرآن پاک دے نال جڑ گئے نبی پاک نے زمانے دے گمراہ ترین بدترین لوگاں نو قرآن پاک دے نال جوڑ کے زمانے دے راہ پر تے ہادی بنا دیتا سبحان اللہ زمانے دے رہنما بنا دیتا ایمان دا معیار بنا دیتا ایمان دی کسوٹی بنا دیتا
انج جڑے اللہ دے قرآن دے نال اور میں تے انج بھی کہنا کبھی انج ہویا ہے قرآن نازل ہویا فوری طور تے انہاں دا عمل قرآن دے مطابق بن گیا اللہ سانو بھی قرآن دا ایسا تعلق نصیب قرآن نازل ہویا انہاں دا تعلق قرآن دے مطابق اور اگلی گل سنو اس تو ہی مزیدار کر دے وے یہ تے ہے نا قرآن اتریا انہاں دیاں اداواں قرآن دے مطابق بن گئیاں تے اگلی گل لے وے انہاں دیاں اداواں سامنے آئیاں تے قرآن انہاں دیاں اداواں دے مطابق اتر آیا ہن تہاڈی توجہ اور پر ہوگی تسی میرے نال نہیں کہ جملہ میرا ضائع نہ کر دے آجے کدی انج ہویا ہے قرآن پہلو آیا صحابہ دیاں اداواں قرآن دے مطابق اور کدی انج ہویا ہے صحابہ دیاں اداواں پہلو بڑیاں نے قرآن انہاں دیاں اداواں دے مطابق اتر آیا صرف انہاں دیاں اداواں دے مطابق نہیں میدان جہاد دے اندر جان والے انہاں دے گھوڑیاں دے پیر جدو پتھراں نال ٹکراندے نے تے وچوں چنگاریاں تے گرد اڑدی ہے اللہ نے انہاں گھوڑیاں دے قدماں دیاں اداواں دی قرآن دیاں آیاتاں بنا دی قرآن دے اندر منظر کشی انہاں اداواں دی انہاں دا عمل انہاں دا رنگ اللہ پاک نے قرآن بنا دیتا ہے اللہ نو پہلو جو پتا سی تاں تے پہلو تو جمع کر کے رکھیا اللہ اپنے حبیب نو ایسے وفادار عطا کرے گا حضرات قرآن دا رنگ چڑھیا اور حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگاں نے منظر کشی کرنی قرآن پاک دا رنگ نہ تے چڑھیا اور قرآن نال کیویں جڑ گئے فرمانا تجلا چہرے آتے تجلا چہرے آتے جنہاں تے قرآن دا رنگ چڑھیا تجلا چہرے آتے فاغسلودا تجلا چہرے آتے فاغسلودا تے جلوہ نور سیماہم وجودا اجالا لا الہ الا ہودا تے شولا برکعوں تے وسجدودا شولا برکعوں تے وسجدودا زبان تے ذکر شیریں فقرعودا وظیفہ وذکروں تے وشکرودا زبان تے ذکر شیریں فقرعودا وظیفہ وذکروں تے وشکرودا ہتھاں وچ فیض حتیٰ تنفقودا جسم وچ زور پرے آئی جاہدودا جسم وچ زور پرے آئی جاہدودا اکھاں وچ نیر فالی اب کود جودا پروسا صرف ایک لا تک نہ دودا قرآن دے نال انج جوڑ گئے اور قرآن پاک دا رنگ انج نہ دے تے چڑھ گیا مالک کائنات فرما رہے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم عليهم الخبائث ويدع عنهم إسرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به حضرت وجرك فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون سبحان اللہ مالک کائنات نے فرمایا جدوں قرآن نال جڑ گئے کامیابی انہاں دا مقدر بن گئی اور قرآن دا ساتھ منگیا کرو اللہ دے کول قرآن دی یاری منگیا کرو میرے بزرگاں نے دعا کرنی فرمانا میں پڑھدا رواں قرآن اللہ آمین بھی کہہ لو اللہم اجعل القرآن ربیع قلوبنا ونور صدورنا فرمانا میں پڑھدا رہاں قرآن اللہ ایسے ذکر رتب اللسان اللہ میری پڑھ دے آئیں نکلے
اور ساڑی پڑھتے ہیں نکلے جان اللہ ملے پاک نبی دا پیڑائے میرے ویر مسافر سوچ درا اس جگ تے اکو پھیرائے اتھو نظر بچا کے تر چلیے ساڑا اگے سفر لمیرا اللہ قرآن نال سچا مضبوط تعلق نصیب فرما سانو ساڑیاں نسلانو قرآن نال جوڑ دے قرآن پڑھ کے انہوں سمجھ کے غور فکر کر کے اللہ دی اتے عمل کرنے والا بنا دے وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ لِسَائِرِ